تیمم دا حکم، تیمم والی آسانی۔ وضو واسطے، غسل واسطے اگر پانی میسر نہ آئے تو یقیناً تیمم کر لینا اللہ پاک نے اہل اسلام واسطے، اہل ایمان واسطے اس سہولت نو جاری فرمایا ہے۔ اور ایدہ جو شان نزول ہے، معروف واقعہ ہے کہ پیارے حبیب ایک سفر دے دوران کچھ دیر ٹھہرے، فجر دی نماز دا وقت قریب ہو گیا اور اردا گرد دا جو ماحول سی بالکل خشک سی، پانی میسر نہیں سی آ رہا، دور تک کوئی نظر نہیں سی آ رہا۔ صحابہ پریشانی دے عالم دے اندر، آپ آرام کر رہے نے، کوئی شخص آپ نو بیدار کرنے دی جرت بھی نہیں کردا۔ ماں جی سیدہ عائشہ صدیقہ بھی نبی پاک دے ہمراہ نے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چونکہ انہوں دی لخت جگر سی، اگرچہ ام المومنین سن، انہوں نے سختی دے نال اس بات دا اظہار کیتا کہ رسول اللہ نو بیدار کیتا جائے، چونکہ نماز دا وقت قریب ہے، نماز فوت ہو جائے گی، پانی پہلے ہی میسر نہیں آ رہا۔ اللہ پاک نے سیدہ عائشہ دا اعزاز اس طریقے نال بلند فرمایا کہ اس موقع تے جو تیمم دیاں آیات نے انہاں دا نزول فرمایا، اور سیدنا اسید بن عزیر رضی اللہ تعالی عنہ اوہی صحابی نے جو سورہ کہف پڑھ رہے سن اور آسمان تو اطمینان تے سکون نازل ہو رہا سی، جدیاں تفصیلات میں گزشتہ خطبہ جمعہ دے اندر پیش کر چکے ہیں۔ حضرت اسید بن عزیر بے ساختہ بول اٹھے کہ ما ہی ابی اولی برکتکم یا آل ابی بکر، اے آل ابی بکر کیڑیاں کیڑیاں برکتاں اور کیڑیاں کیڑیاں آسانیاں تواڈی وجہ نال اللہ پاک نے اسلام نو عطا کیتیاں نے۔ اعزاز ہے ماں جی عائشہ صدیقہ دا کہ ماں جی اگر نبی پاک نو بیدار نہیں کر رہی ہیں، اللہ پاک نے حکم تیمم نازل کر کے آسانی فرما دیتی کہ فلم تجدوا ماء فتیمموا صعیدا طیبا فامسحوا بوجوہکم وایدیکم، اے آیات جو کہ سورہ نساء دا حصہ بھی نے اور سورۃ المائدہ دے اندر بھی نے، تو اللہ پاک نے فرمایا کہ اگر تنوں پانی میسر نہ آئے تو تیمم کر لینا ہی کافی ہے۔ تیمم دا طریقہ کیا ہے؟ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہما دی جو روایت ہے صحیح مسلم دے اندر، او دے اندر واضح طریقہ ہے کہ اپنے ہاتھ نو، دونوں ہاتھاں نو، ہتھیلیاں نو کسی ایسی جگہ تے مار لینا جو مٹی دی دیوار ہے یا مٹی دا فرش ہے، صرف اتنا ہونا چاہیے کہ یہ جگہ جڑی ہے صاف ستھری ہے، مٹی صاف ستھری ہے، انسان اپنے طرفوں کچھ تسلی کر لے تو ایسی جگہ تے ضرب لگا کے پھر ہلکی جی پھونک مارنی ہے، پھونک مارنے تو بعد چہرے تے اشرا مل لینا ہے، پھر دایاں ہاتھ جڑا ہے وہ بائیں ہاتھ تے اور بایاں دائیں ہاتھ تے، صرف اتنا ہی تیمم ہے، صرف فقط اتنا ہی تیمم ہے کہ شریعت دے اندر اتنی آسانی ہے۔ اور بڑا دلچسپ جو واقعہ ہے، اللہ اکبر، دوران سفر حضرت عمار بن یاسر جو کہ احتلام دی حالت دے اندر ہو جاندے نے، تو جنابت دے اندر چونکہ غسل کرنا فرض ہے، چاہے مرد ہوئے یا عورت ہوئے، جس وقت غسل دی حاجت لائق ہوئی تو پانی میسر نہیں سی، حضرت عمار نے سمجھیا کہ وضو واسطے تو 2 ضرباں لگانیاں کافی نے، چہرے تے منہ ہاتھ پھیر لیا، ہتھیلیاں نو ایک دوجے نال مل لیا، اتنا ہی کافی ہے۔ حدیث کے اندر الفاظ نے کہ عمار اس طرح لیٹنیاں مار رہے سن جویں دابا جانور لیٹنیاں ماردا ہے، یعنی زمین تے اس طرح لیٹنیاں مار کے اپنے جسم نو مٹی خاک آلود کر رہے سن۔ اور جس وقت نبی پاک دی خدمت اقدس دے اندر حاضر ہوئے، کہنے لگے، آپ مسکرائے، فرمایا کہ اتنا ہی کافی سی جویں نماز واسطے تیمم کریدا ہے، اگر غسل بھی فرض ہو جائے، پانی میسر نہیں ہو رہا، تو اگر بندہ کوئی اس حالت دے اندر ہے تو فقط تیمم کر لے، اللہ پاک غسل دا بھی اس نو بدل بنا دیندے نے اور وضو دا بھی بدل بنا دیندے نے۔ کتنی آسانی ہے دین دے اندر، کتنی سہولتاں نے۔ اور اس طرح ہی جڑا بندہ بیمار ہے، بعض اوقات پانی دا استعمال کرنا
وہ دے واسطے بیماری دے بڑھ جانے دا اندیشہ ہے، یا زخمی ہے، زخماں دے اندر پانی پینے دا خطرہ ہے، ایسی حالت دے اندر بھی اگر تیمم کر لیا جائے، نماز نہیں چھوڑنی، تیمم کر لینا ہے، تیمم کر لیا جائے تو انشاءاللہ اللہ پاک اسی نماز نو قبولیت دا درجہ عطا فرما دیندے نے۔ پھر اسی سورہ نساء دے اندر اللہ پاک نے متعدد یکے بعد دیگرے آیات ذکر کیتیاں نے کہ جنہ دے اندر پیارے حبیب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو فیصل مانیا گیا ہے، آپ دی اطاعت نو امت واسطے لازم قرار دیتا گیا ہے۔ مثال دے طور تے آیت ہے اطیعوا اللہ و اطیعوا الرسول، مومنو ایک اللہ اور اس سے رسول دی اطاعت کیجئے۔ دوسری آیت ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، اگر کوئی بندہ اپنے امور زندگی دے اندر رسول اللہ نو حاکم نہیں ماندا، اللہ کہندے نے میں اس نو مومن تسلیم نہیں کردا۔ ایک تیسری آیت مبارکہ دے اندر وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا، اللہ نے اہل نفاق دی کیفیت بیان کیتی ہے کہ اے نبی دی اطاعت تو اس قدر دور نے، اگر بلایا جائے اللہ اور اس کے رسول دی طرف تو پیچھے موڑ کے بھاگ جاندے نے، اے اطاعت الہی اور اطاعت رسول تو دور نے، لہذا اللہ پاک نو انہاں دی زندگی دا کوئی بھی عمل نہ تو پسند ہے نہ قابل قبول ہے۔ اور چوتھی آیت مبارکہ دے اندر اللہ پاک نے فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ، جس نے رسول دی اطاعت کی تھی گویا کہ اس نے اپنے اللہ دی اطاعت کی تھی۔ یہ ساریاں آیتاں سورہ نساء دے اندر نے، اور پانچویں آیت مبارکہ دے اندر اللہ پاک نے اے اللہ اور دے رسول دی اطاعت کرنے والے اللہ پاک نے انہاں دا صلہ اور اجر بیان کیتا ہے۔ اجر کی بیان کر رہے نے، اللہ پاک نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ اللہ پاک نے فرمایا جڑے اللہ تو دے رسول دی اطاعت کر دینے اور قیامت دا دن ہوئے گا اللہ پاک انعام یافتہ لوگاں دا ساتھ نصیب کر دینے گے۔ جو میں پہلے درس کے اندر یہ بات عرض کی تھی سی، اللہ پاک نے فرمایا مومن پڑھتا ہے صراط الذین انعمت علیہم، یا اللہ مینوں انہاں لوگاں دا راستہ دکھائیں، صراط مستقیم تے گامزن کری، کنہ لوگاں دی راہ دکھائیں انعمت علیہم جنہ تے تساں نے انعام فرمایا ہے۔ انعام یافتہ چار طبقے نے، اس آیت مبارکہ دے اندر اللہ بیان کر رہے نے من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ، وہ لوگ انعام یافتہ نے من النبیین انبیاء کرام والصدیقین، صدیقین تیسرے نمبر تے والشہداء، اور چوتھے نمبر تے والصالحین، اللہ پاک دے نیک بندے نے، اولیاء اللہ نے۔ اللہ پاک نے فرمایا اے چار طبقے انعام یافتہ نے، انہاں دے نال رہنے دی خواہش کرنی ہے، تمنا کرنی ہے، او دی وجہ کی ہے وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ اللہ پاک نے فرمایا پوری زمین دا چکر لگا لو، انہاں ورگا بہترین ساتھ ملنا ہی کوئی نہیں جے، انہاں جیسا خوبصورت ساتھ ملنا ہی کوئی نہیں جنہوں نبیان دا ساتھ مل جائے، صدیقین دا مل جائے، شہداء اور صالحین دی رفاقت مل جائے۔ اور اس تو بعد چھٹے نمبر تے اللہ پاک نے سورہ نساء دے اندر ایک اور فیصلہ کیتا اطاعت رسول دے حوالے نال، نبی پاک نو فیصل ماننے دے حوالے نال، رسول اللہ نو حاکم ماننے دے حوالے نال فیصلہ کی ہو رہی ہے۔ بات بڑی کلخ، ذرا غور کیجئے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اللہ پاک نے فرمایا جڑے رسول دی مخالفت کر دینے
من بعد ما تبین لہ الہدی، ہدایت واضح ہونے دے باوجود، ہدایت واضح ہونے دے باوجود رسول دی مخالفت کردے نے، نکاحاں دے اندر، شادیاں دے اندر، خوشیاں دے اندر، غمیاں دے اندر، عبادات دے اندر، معاملات دے اندر، امور زندگی دے اندر جو رسول دی مخالفت کردے نے، وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ، اور مومنہ تو علاوہ بالاتفاق اہل تفسیر دے نزدیک اے مومن کون نے؟ نبی پاک دے صحابہ، نبی پاک دے صحابہ، مہاجرین، انصار، اے مومنین نے، انہاں نو چھوڑ کے اور لوگاں دیاں عادات اپناندے نے۔ اللہ نے کہا نُوَلِّهِ مَا تَوَلَّا، اللہ اکبر، میں بھی انہاں نو انہاں دے انداز دے مطابق ہدایت تو دور کر دینا، روشنیاں انہاں تے بالکل ختم ہو جاندیاں نے، اندھیرے جہالت دے چھا جاندے نے، تے انجام کی ہے وَنُصْلِهِ جہنم، اللہ اکبر، انہاں دا انجام جہنم دی اندھیر کوٹھری، وَسَاءَتْ مَصِيرًا، اللہ پاک نے فرمایا بڑا ہی برا ٹھکانہ ہے، دعا کیجئے اللہ سانو سونے حبیب دا اطاعت گزار بنا دے۔ اس تو بعد اللہ پاک نے نماز دی اہمیت دے بارے امت نو تلقین فرمائی ہے، اس امت محمدیہ نو، کہ اگر تسی سفر دی حالت دے اندر ہو نماز نہیں چھوڑنی۔ یہ تو آسانی ہے کہ 4 رکعت والی نماز 2 رکعت ہو جائے گی، جنگ دی حالت اندر ہو نماز نہیں چھوڑنی۔ اذا ضربتم فی الارض فلیس علیکم جناح ان تقصروا من الصلاۃ، اللہ پاک نے فرمایا کہ جے خوف دی حالت اندر ہو پھر بھی نماز دے اندر کمی ہو جائے گی، 1 رکعت پڑھی جائے اللہ ایہی قبول کر لیں گے، لیکن نماز چھوڑنی نہیں۔ کتنا اہم ترین مسئلہ ہے، اور ایسا اتفاق ہے کہ جنی نماز دی تاکید ہے اس امت دے اندر اتنی سستی ہے، جتنی نماز دی تاکید ہے اس امت دے اندر اتنی سستی ہے۔ حالات بڑے ابتر ہو چکے نے، گھراں دے گھر بے نماز نے، خاندانہ دے خاندان بے نماز نے۔ اور میرے عزیزو، میں نہیں سمجھدا کہ جڑا بندہ نماز نہیں پڑھدا اس نو نیند کیویں آ جاندی ہے، جڑا بندہ نماز نہیں پڑھدا وہ چین دی زندگی کیویں جی سکدا ہے، سکون تے اطمینان کیویں حاصل کر سکدا ہے۔ اللہ نے اگر نماز پڑھنی بھی ہے، اور یہ بھی گل یاد رکھیا جے، یہ سورہ نساء ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، اللہ نے ایک تواڈے واسطے ٹائم ٹیبل رکھیا ہے کہ پابندی کرنی ہے، وقت تے نماز ادا کرنی ہے۔ او دی وجہ کہ نماز اوہی تندرستی والی ہے، بہترین ہے، کامل ہے، اللہ دے ہاں قبولیت والی ہے، جو بندہ وقت تے ادا کرے اور پیغمبر دی سنت دے مطابق عطا کرے۔ او دی وجہ کہ نبی پاک نے فرمایا صلو کما رأیتمونی اصلی، نماز بھی اس طرح پڑھو جو میں رسول اللہ نے پڑھ دیاں دیکھ دے ہو۔ آپ دی نماز صحابہ نے بیان کی تھی ہے، اور محدثین نے بڑی محنت دے نال کتب احادیث دے اندر باقاعدہ ابواب قائم کیتے نے، جہدے اندر نبی دے رکوع دا طریقہ، رکوع تو اٹھنے دا طریقہ، سجدے دا طریقہ، سجدے تو اٹھنے دا طریقہ، قیام دا طریقہ، پیغمبر دا جلسہ استراحت، امام کائنات دے نوافل، نبی پاک دے فرائض، نبی پاک دیاں سنتاں بالکل واضح موجود نے۔ اور روشنی دا دور ہے، انٹرنیٹ دا دور ہے، عربی تو اردو تراجم موجود نے، ہر زبان دے اندر ترجمے موجود نے۔ کوئی پڑھنا چاہے، کوئی فہم حاصل کرنا چاہے، وہ دے واسطے بالکل آسانی ہے۔ ہدایت دیاں کرنا بالکل تواڈے متلاشی نے، کوئی بندہ انہاں نو پان دی کوشش تو کرے، اللہ پاک اس امت نو گمراہی تو بچا لے ہے، اللہ صراط مستقیم تے گامزن فرمائے، اور سب نو پنجگانہ نماز دی ادائیگی وقت تے اور سنت دے مطابق باجماعت پڑھنے کی توفیق عطا فرمائے۔ پھر اللہ نے منافقاں دی قباحت بیان کی تھی ہے۔ اب ویکھیا جے نمازاں اپنیاں دے غور کریا جے کہ کیا ساڑیاں نمازاں مومناں نال ملدیاں نے، ابو بکر صدیق نال ملدیاں نے، وہ بھی نمازی سن نا۔ حضرت ابو بکر نماز پڑھ دے شین کعبہ دے اندر، صحیح بخاری دے اندر ہے، جس وقت نماز پڑھ دے مشرکین
تیش دے اندر آ گئے کہ ابو بکر نو کہو شین کعبہ دے اندر نماز نہ پڑھے، وجہ کیا ہے، سبب کیا ہے، او کی وجوہات نے؟ کہنے لگے نماز پڑھدا ہے اور اس قدر رکت دے نال اور اس قدر آنسواں دے نال روندا ہے کہ ساڑیاں عورتاں بھی دے کے متاثر ہوندیاں نے، سانو خطرہ ہے کہ وہ مسلمان نہ ہو جان۔ وہ بھی نمازی سن، وہ بھی نمازی سن۔ ہن تے نماز تک آئی ہے نا، ہن تے جناب اس طرح جی میں بدے بجائے تے قابو آئے، اللہ اکبر۔ اور ساڑے لوگاں دے اندر تو بہت ساری غفلت ہے اس معاملے دی طرفوں کہ فقط فرائض نو سمجھ لیا گیا ہے، سنتاں پڑھن واسطے کوئی بندہ تیار ہی نہیں ہوندا۔ حالانکہ نبی پاک نے جڑا بندہ دن دے اندر 12 رکعتاں فرضاں تو علاوہ پڑھدا ہے، فجر دیاں 2 سنتاں تے زور دیاں 4 پہلوں تے 2 بعد اندر، تے مغرب دیاں 3 فرضاں تو بعد 2 رکعتاں، تے عشاء دیاں 4 فرضاں تو بعد 2 رکعتاں، رسول اللہ نے خوشخبری دیتی ہے، صحیح حدیث ہے کہ جڑا بندہ 12 رکعتاں دن دے اندر پابندی دے نال پڑھدا ہے، اللہ پاک او دے واسطے جنت دے اندر محل تیار کر دے، وہ بندہ جنتی۔ کتنی عظمت ہے، کتنی شان ہے، کتنا مقام ہے۔ قرآن نے منافقین دیاں نمازاں بھی بیان کی دیا نے، اسی سورہ مبارکہ دے اندر اللہ پاک نے فرمایا ان المنافقین یخادعون اللہ وهو خادعهم واذا قاموا الى الصلاة قاموا كسالى يراؤون الناس ولا يذكرون اللہ الا قلیلا۔ اللہ پاک نے فرمایا منافقان دی کیفیت کیا ہے، یخادعون اللہ، اللہ نو دھوکا دین دی کوشش کردے نے، وَهُوَ خَادِعُهُمْ، انہاں بے وقوفاں نو پتہ نہیں کہ رب نو دھوکا نہیں دے رہے، یہ اپنے آپ نو دھوکا دے رہے ہیں۔ وہ دی وجہ کہ رب نو دھوکا کون دے سکتا ہے؟ وہ علیم بذات الصدور ہے، وہ ساڑھے دلاں دیاں تہواں دے جاننے والا ہے، انہیں ساڑھے دل بنائے نے، ساڑھے اندر دی جتنی مشینری ہے، ادا خالق کون ہے؟ اللہ دی ذات ہے نا، تو اس مالک نو دھوکا کون دے سکتا ہے؟ اللہ پاک نے فرمایا وَإِذَا قَامُوا، اور جس وقت کھڑے ہوندے نے نماز واسطے، قَامُوا كُسَالَى، سستیاں دے مارے، تھکے ماندے، جی بار بار جمائیاں لے رہے نے، بار بار جناب کو ادھر ڈگ دینے ادھر ڈگ دینے، ہاتھ ہلا رہے نے، کدی اپنے بال سیدھے کر رہے نے، کدی لباس سیدھا کر رہے نے، تے بڑیاں سستیاں دے نال تھکے ماندے، انج محسوس ہوندا ہے جویں اللہ دی ذات تے الیاذ باللہ احسان پہ کر رہے نے۔ تے نبی پاک دے صحابہ نماز اس طرح پڑھ دے، اس طرح خشوع خضوع نال جے قیام کر رہے نے تے کھڑے نے کہ محسوس ہوندا جویں انہاں دیاں کندھیاں تے یا سراں تے پرندے بیٹھے نے، جے ہلے تے انہوں نے اڑ جانا ہے۔ ہائے ہائے ہائے، قرآن نے ہمیں نہیں آکھیا کہ یبیتون لربہم سجدا وقیاما، انہاں دیاں راتاں بھی سجدے تے قیام کر دیاں گزر دیاں نے، انہاں دے دن بھی، اور لوگوں اللہ دی یاد دے اندر روزے رکھ دیاں گزر دے نے۔ آئیے ذرا غور کیجئے، اللہ پاک نے فرمایا ہے نماز پڑھ دینے تے سستیاں نال پڑھ دینے، قاموا کسالی یراؤون الناس، لوگاں نو دکھلانے واسطے کہ کوئی بندہ کہے بڑا نمازی ہے، ساڑھے نال دا ہے، بڑا نیک ہے، اعتماد کر لے، تو وَلَا يَذْكُرُونَ اللَّهَ إِلَّا قَلِيلًا، اللہ دا ذکر نہیں کر دے مگر تھوڑا تھوڑا ٹوٹے پجے الفاظ نہ، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین، جی ٹوٹے پٹھے الفاظ دے نال اللہ دی تسبیح صحیح طرح نہیں کر دے، اللہ دا ذکر کر دے نے مگر تھوڑا تھوڑا کر دے نے۔ اللہ پاک نے پھر انہاں دا انجام کی بیان کیتا اس سورت دے اندر، ان المنافقین فی الدرک الاسفل من النار، اللہ نے آکھیا ہے قیامت دے دن جہنم دے ہیٹھلے درجے دا حصہ ہون گے، وَلَن تَجِدَ لَهُمْ نَصِيرًا، کوئی انہاں دا وارو تے مددگار نہیں جو ہوئے گا۔ اللہ پاک
سانو اس نفاق تو محفوظ رکھے۔ اور اس تو بعد چھٹے پارے دا آغاز اللہ پاک نے فرمایا سورہ نساء لا يحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم وکان اللہ سمیعا علیم۔ اللہ پاک نے فرمایا یاد رکھنا اللہ نو گلاں چنگیاں نہیں لگدیاں کہ تسی کسی دی بدخوئی کرو یا کسی دی برائی ظاہری لوگاں دے سامنے پھیلاندے پھرو، بیان کردے پھرو، رب نو یہ گل چنگی نہیں لگدی، مگر استثنائی صورت کی ہے اللہ کہتے ہیں جہدے نال زیادتی ہوئے نا، جہدے نال ظلم ہوئے، وہ کسی نو اپنا حالہ دس سکتا ہے، وہ کسی نو اپنا حالہ اپنے دل دا غبار نکال سکتا ہے کہ میرے نال اے زیادتی ہو رہی ہے، میرے نال اے ظلم ہو رہا ہے، میرے نال اے کوتاہی ہو رہی ہے، لیکن وہ بھی محتاط انداز نال تے محتاط الفاظ نال، جہدے اندر بدتمیزی نہ ہوئے تے اضافہ نہ ہوئے، اتنی کہ شریعت نے اجازت دیتی ہے۔ باہر کیف دعا کریا کرو اللہ پاک ساڑے معاشرے نو صاف ستھرا کر دے، اللہ ایک دوسرے دے حق جڑے نے ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ اور اس تو بعد پھر اسی سورہ مبارکہ دے آخر تے اللہ پاک نے جناب سیدنا عیسیٰ علیہ السلام دا جو آسمان تے اٹھائے جان والا واقعہ ہے اللہ پاک نے او دی تصدیق فرمائی ہے۔ واقعہ کیا ہے؟ یہودیہ نے جس طرح میں عرض کر رہا سا سورہ بقرہ دے اندر بھی کہ سورہ آل عمران دے اندر بھی اللہ نے خاص مرمت کی تھی یہ یہودیاں دی، او دی وجہ کہ دین اسلام دے بہت بڑے مخالف نے اور چوٹی دے اور لوگوں مکاریاں تے عشاریاں کرنے والے اور سازشاں آج تک کر رہے نے، جی آج تک اسرائیل ویکھ لو، آج تک مسلمانہ دے خلاف سازشاں کر رہے نے، زہر اگل رہے نے، آپس کے اندر لڑان دی ناپاک جسارت کر رہے نے، یہ یہودیاں دا سیوا ہے۔ اور حضرت عیسیٰ دے بارے انہوں نے بکواسات دی انتہا کر دیتی کہ الیاذ باللہ اے عیسیٰ اللہ دی پناہ کیا کہ ولد الزنا ہے کہ مریم صدیقہ دے بدن چو پیدا ہوئے ہے تے بی بی مریم دا نکاح نہیں سی۔ قرآن نے سارا واقعہ ذکر کیتا اگے جا کے انشاءاللہ سورہ مریم دے اندر بیان کریں گے۔ تو باہر کیف انہوں نے آکھیا کہ یوسف نجار نامی ایک بندہ او دا نام لے کے کہ الیاذ باللہ او دے نال بدکاری ہوئی جدی نتیجے دے اندر عیسیٰ پیدا ہوئے۔ کتنی بڑی تہمت ہے اللہ دے رسول تے اللہ دے نبی تے، لوگوں زمین پھٹ جائے آسمان ٹوٹ گرے، انہاں لوگاں نو حیا نہ آئی، اس طرح دیاں گلاں کیتیاں۔ اور حضرت عیسیٰ دے پھر قتل دی انہوں نے سازش کی تھی، جی میں رسول اللہ دے مخالف سن ایویں عیسیٰ دے بھی مخالف سن اور اپنے آپ نو ابراہیمی کہنے والے حضرت عیسیٰ دے قتل دی سازش کی تھی، انہوں نے سولی چڑھانا چاہ رہے نے۔ اللہ پاک نے رحمت فرمائی، ابن جریر نے طبری نے انہوں نے ایک صحیح سند دے نال روایت ذکر کی تھی ہے حضرت عبداللہ بن عباس تو کہ حضرت عیسیٰ علیہ السلام اپنے حواریاں نو جڑے انہوں دے چند مخصوص قسم دے لوگ سن، انہوں دے قابل اعتماد سن، انہوں نے آکھیا کہ میرے قتل دی سازش ہو رہی ہے تے کیا تواڈے چوں کوئی چاہندا ہے کہ قیامت دے دن رفاقت بھی مل جائے، جنت دی ضمانت بھی مل جائے تے میری شکل اللہ پاک اس نو عطا کر دین، یعنی میری تشبیہ ہوئے تاکہ میں بچ نکلاں اور او بندہ جڑا ہے میری جگہ تے اس نو تکلیف آوے لیکن اللہ پاک وہ دے گناہ معاف کر دے گا۔ ایک حواری تیار ہو گیا، باہر کیا قرآن اس بات دی وضاحت کر رہے ہیں، نام نہیں لے رہے ہیں لیکن اتنی وضاحت کر رہے ہیں کہ وَلَٰكِنْ شُبِّهَ لَهُمْ، اللہ پاک نے اس تشبیہ دے نال او دی شکل نو بنا دیتا۔ جس وقت او دی شکل جڑی حضرت عیسیٰ دے نال ملدی جلدی، انہاں لوگاں نے پکڑ کے سولی لگایا، او بندہ جامع شہادت نوچ کر گیا تو حضرت عیسیٰ نو اللہ زندہ آسمان تے اٹھا کے لے گئے ہیں جی، زندہ۔ اگر چاہندے اللہ تو ویسے بھی لے جا سکتے سن، اگر چاہندے تو سارا سلسلہ نیا بھی ہوندا پھر بھی ہو سکتا سی، لیکن اس مالک دے قوانین نے، او دے ضابطے نے، او دیاں حکمتاں نے، اسی انہاں چیزاں تو واقف نہیں
جو اس مالک دیاں حکمتاں نے۔ اور آئیے ذرا غور کر دے جانا اللہ پاک نے کیا ہے وَقَوْلِهِمْ إِنَّا قَتَلْنَا الْمَسِيحَ عِيسَى ابْنَ مَرْيَمَ رَسُولَ اللَّهِ وَمَا قَتَلُوهُ وَمَا صَلَبُوهُ وَلَكِنْ شُبِّهَ لَهُمْ۔ اللہ پاک نے فرمایا ہے حضرت عیسیٰ دے بارے اے وہم پایا جاندہ ہے، تصور پایا جاندہ ہے کہ عیسیٰ نو سولی چڑھا دیتا گیا میں۔ اللہ پاک نے فرمایا ہے نہ تے قتل کیتے گئے نے وما صلبوہ نہ سولی چڑھائے گئے نے ولیکن شبہ لہم، اور نہ دی تشبیہ ہے ایک بندہ سی جنہوں سولی لگا دیتا گیا میں۔ اور لوگ آپس کے اندر اختلاف کرتے جا رہے نے عیسیٰ دے بارے طرح طرح دا گمان پیش کرتے جا رہے نے۔ قرآن کہہ رہے ہے کوئی حقیقت نہیں الا الظن، مگر فقط گمان دی حیثیت رکھدا میں۔ اللہ پاک نے فرمایا عیسیٰ کدھر گئے نے؟ بر رفعہ اللہ، اللہ نے زندہ آسمان تے اٹھا لیا میں۔ اور کیوں؟ وَكَانَ اللَّهُ عَزِيزًا حَكِيمًا، غالب بھی بڑا ہوئے تے حکمتاں والا بھی بڑا ہوئے۔ یہودیاں نے اے فکر پیش کی تھی کہ افسان عیسیٰ نو قتل کر دیتا ہے، سولی چڑھا دیتا ہے، اور عیسائیاں دے بھی گروہ بن گئے۔ گروہ کیویں بنے؟ بعد نے صراحتاً مان لیا کہ واقعی سولی چڑھے نے، آج تک بھی صلیب انہاں دا نشان ہے۔ بعد نے آکھیا نہیں، حضرت عیسیٰ دے دو جسم سن، ایک جسم جڑا انہوں او اللہ دی ذات نال تشبیہ دیندے سن اللہ یعص باللہ کہ اس روپ دے اندر عیسیٰ ہوئے تے رب ہے، تے دوسرے جسم دے اندر ہوئے تے پھر وہ انسان ہے۔ انہاں آکھیا جڑا رب دا حصہ سی وہ چلا گیا آسمانہ تے دوجے حصے نو سولی دے دیتی گئی۔ یہ سارے موقف بالکل باطل نے، غلط نے، وہ دی وجہ کہ قرآن دی صداقت دا کوئی کلام بھی قرآن دی صداقت دا مقابلہ نہیں کر سکتی۔ اللہ نے صاف دو ٹوک کہہ دیتا ہے کہ بر رفعہ اللہ، اللہ نے عیسیٰ نو آسمان تے زندہ اٹھا لے ہے۔ اور اہل السنہ دا ایہی عقیدہ اجتماعی، مرزائی اس بات نو نہ مانن، عیسائی نہ مانن، یہودی نہ مانن، اللہ پاک نے یہ عقیدہ منوایا ہے کہ عیسیٰ نو زندہ آسمان تے اٹھایا ہے۔ اور قرب قیامت دمشق دی مسجد دے سفید مینارے تے اترن گے، فجر دی اذان ہو چکی ہوئے گی، آگے جماعت کروان گے۔ پھر ایک وقت ایسا بھی آئے گا کہ حضرت عیسیٰ تے تبھی موت آئے گی اور مدینے دے اندر دفن ہو کے رہن گے۔ اللہ اکبر۔ اللہ پاک نے کس طرح حفاظتاں فرمائیاں نے اپنے پیاریاں دیاں، اپنی محبوبہ دیاں۔ اس تو بعد سورۃ المائدہ ہے، مائدہ سورت یہ بھی مدنی سورہ مبارکہ ہے۔ اور یہ عجیب ایک روایت میں پڑھ رہا تھا کہ ماں جی ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کہندیاں نے کہ سورہ مائدہ دے جتنے احکامات نے انہاں نو مان لو، فیصلہ کن نے، انہاں اندر تبدیلی چینجنگ کوئی نہیں۔ وہ دی وجہ کہ فرما دیاں نے مدینے دے اندر جڑی آخری سورت نازل ہوئی ہے سورۃ المائدہ ہے، یعنی نبی پاک دی زندگی دیاں آخری صورتاں دے وچوں یہ دے اندر ہی ہے نا کہ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، کہ اللہ نے دین مکمل کر چھڑیا۔ اور مائدہ کیا جاندہ ہے؟ دسترخوان۔ مائدہ دسترخوان، ایک بڑا تھال یا دسترخوان، کتے ون سمنے کھانے چنے ہون۔ حضرت عیسیٰ دے حواریاں نے وہ دسترخوان طلب کیتا بطور معجزہ۔ اللہ پاک نے سورت نازل کی تھی، اس اندر وہ واقعہ بیان کیتا، ادھر نام المائدہ رکھ دیتا۔ اور آغاز دے اندر اللہ پاک نے بعض چیزاں دی حرمت بیان کی تھی ہے۔ پہلو آکھیا اوفو بالعقود، وعدیاں نے پورا کریا کرو۔ مومن دا ایک خاصہ ہے کہ مومن وعدے دی پاسداری کردا ہے۔ اور اس تو بعد اللہ پاک نے کیا حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ والمنخنقۃ والموقوذۃ والمتردیۃ والنطیحۃ وما اکل السبع الا ما زکیتم وما ذبح علی النصب وان تستقسموا بالازلام ذالکم فسق۔ اللہ پاک نے فرمایا ہے تواڈے اوپر حرام کیتا گیا ہے کلی طور تے جڑا مردار ہے،
مردار حرام ہے کہ ایسا جانور جس کو ذبح نہ کیتا جائے وہ تبھی موت مر جائے یا کوئی مار دے، مردار حرام ہے۔ والدم، اور خون ذبح کرن دے وقت جڑا دم مسفوح نکلدا ہے خون، اللہ پاک نے فرمایا ہے کوئی بندہ انہوں پینا چاہے یا استعمال کرنا چاہے یہ حرام ہے، ناجائز ہے۔ تے ولحم الخنزیر، اللہ نے آکھیا ہے خنزیر دا سور دا جڑا گوشت ہے یہ کی ہے؟ بولو حرام ہے۔ انگریز جنہ سور دا گوشت کھاندا ہے انہاں بے حیا ہے۔ وہ دی وجہ کہ یہ تحقیق تو بعد ثابت ہو چکی ہے کہ اس بدبخت دے اندر شہوت بہت زیادہ ہوندی ہے سور دے اندر، خنزیر دے اندر۔ یہ انگریز بڑی بے دیدہ دلیری نال کھاندے نے اور ادویات دے اندر استعمال کردے نے شہوت نو بڑھان واسطے۔ انہیں بے حیا نے کہ نہ ماں دی تمیز ہے، نہ بہن دی تمیز ہے، نہ بیٹی دی تمیز ہے، سب دے سامنے بے حیائیاں دا ارتکاب کردے نے۔ اسلام ایک ایسا پیارا مذہب ہے، ایک ایسا پیارا دین ہے کہ جنہیں حیا دے خیمے دے اندر اس امت نو رکھیا ہے۔ اللہ پاک نے فرمایا یہ خنزیر دا گوشت نہیں کھانا، یہ تہاڈے واسطے حرام ہے۔ وما اہل لغیر اللہ بہ، اور جڑی چیز جڑی ہے غیر اللہ دے نام تے مشہور کیتی جاندی ہے، کسے غیر اللہ دے نام تے ذبح کیتی جاندی ہے، اللہ تو علاوہ، اللہ تو وہ غیر اللہ ہے، پاویں انبیاء کیوں نہ ہون، چونکہ انبیاء نے، رسول نے، لیکن اللہ۔ حضرت علی خلیفہ رابع نے، شیر خدا نے، فاتح خیبر نے، آپ دے دماد نے، حسنین کریمین دے بابا جان نے، یعنی فاطمہ دے شوہر نے، جنت دے سردار نے، پر اس گل نو یاد رکھنا وہ اللہ، چونکہ حضرت علی دے بارے یہ عقیدہ رائج ہے کہ انہوں نے رب بنایا گیا، الیاذ باللہ، کسی نے رسول بنا چھڑیا، کسی نے رب بنا چھڑیا، اور رب دی مخلوق جنے سارے، اور اللہ نہیں جے جڑا بندہ غیر اللہ دے نام دی نظر و نیاد پیش کردا ہے، اور شریعت نے کلی طور تے منع کیتا ہوئے، اور کسے تہوار دے اندر، کسے دن دے اندر، اور بالخصوص ایسے تہوار کہ جنہ دنوں دے اندر غیر اللہ دے نام دی لوگ نظر پیش کردے نے، محتاط رہنا ہے، انہاں دنوں دے اندر اللہ دے نام دی شے بھی پیش کرنے تو گریز کرنا ہے۔ مثال دے طور تے ساڑھے معاشرے دے اندر 10ویں جڑی محرم ہے اس دن سبیلاں لگانیاں یا اس دن کھانے تقسیم کرنے، وہ دی ایک خاص نسبت ہے، نظر اللہ نیاد حسین، انجی نسبت ہے نا، تے اس دن کی ضرورت پئی یہ بھی دیگ پکا کے تقسیم کرنی ہے؟ اگوں پچھو کر لے، اگوں پچھو کر لو، اس دن کوئی ضرورت ہے وے دیگ پکا کے تقسیم کرنے دی؟ کئی لوگ بہانہ لگاندے نے وہ جی چھٹی دا دن ہوندا ہے، لوگاں نو تقسیم کرنا جی کیڑی گل ہے؟ میں کہا چھٹی تے 14 اگست نو بھی ہوندی ہے، کدی کسی نے ویکھیا 14 اگست نو دیگ پکائی ہوئے؟ چھٹی 14 اگست نو ہوندی ہے، 23 مارچ نو ہوندی ہے، 1 مئی نو ہوندی ہے، کوئی بندہ انہاں دناں دے اندر دیگاں پکاندا ہے؟ کوئی نہیں پکاندا۔ 10ویں محرم نو پکائے گا، معراج دا حلوہ پکائے گا، شب برات دیاں دیگاں پکن گیاں، روزہ بھی رکھن گے، ساریاں بھیڈاں وہ جڑے رافضیاں دے تہوار سن نا انہاں دے پیچھے لگ گئے، انہاں دے پیچھے لگ گئے، تے انہاں دی جڑی ثقافت سی یا انہاں دا جڑا طریقہ سی عبادت دا، انہوں انہاں مسلماناں نے، اہل سنہ نے پروان چڑھانے دی کوشش کی تھی، انہاں تو بچ جاؤ، یہ معاملے بہتر نہیں جی، یہ معاملے، برادریاں اپنی جگہ، تعلق اپنی جگہ، رشتہ داریاں اپنی جگہ، پر عقیدہ بچایا کرو۔ نبی پاک نے ایک صحابی نو منع کیتا ہے، مسند احمد دے اندر روایت جے صحیح سند نال ثابت ہے، آ کے کہن لگے سونیا میں دور جاہلیت دے اندر نظر منی سی کہ بوانہ نامی ایک جگہ ہے، اوتھے میں اونٹ ذبح کرنا ہے۔ آپ نے بلا کے پوچھیا یہ دس اوتھے کوئی جہالت میلہ تے نہیں سی لگتا؟ اوتھے کوئی غیر اللہ دے نام دی نظر و نیاز تے پیش نہیں سی کیتی جاندی؟
ਕਹਿਣ ਲੱਗੇ ਸੋਹਣਿਆ ਉੱਥੇ ਕੋਈ ਸ਼ਿਰਕ ਵਾਲਾ ਮਾਮਲਾ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਸੀ। ਆਪ ਫਰਮਾਇਆ ਜੇ ਤੇ ਹੈ ਵੇ ਫਿਰ ਨਾ ਕਰੀ, ਤੇ ਜੇ ਕੋਈ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਤੂੰ ਕਰ ਲੈ, ਆਪਣੀ ਨਜ਼ਰ ਪੂਰੀ ਕਰ ਲੈ। ਯਾਨੀ ਨਬੀ ਪਾਕ ਇੰਨੇ ਮੁਹਤਾਤ ਨੇ ਕਿ ਜਿੱਥੇ ਗੈਰੁल्लाह ਦੇ ਨਾਮ ਦੀ ਚੀਜ਼ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ ਹੈ ਉੱਥੇ ਰੱਬ ਦੇ ਨਾਮ ਦੀ ਵੀ ਨਾ ਦੇਵੋ, ताकि मुशाबत ना हो जाए। मन तशब्बह बिकौमिन फहुव मिनहुम, वो बंदा ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਫਿਰ शुमार हो जाता है। अल्लाह पाक ने फरमाया वमा उहिल्ला लिगैरिल्लाहि बिही वल मुनखनिकतु वल मौकूदतु वल मुतरद्दिया, ऐसा जानवर भी हराम है कि रस्सी दे नाल संगली दे नाल ਉਹਦਾ गला कुटिया गया है तो ਉਹਦੀ मौत वाकई हो गई है, या किसी ने लाठी मारी है पत्थर मारे है तो ਉਹਦੀ मौत वाकई हो गई है। वल मुतरद्दियत, ऊंची जगह तो गिर के बेचारा मर गया में, किसी पहाड़ तो या चोटी तो दीवार तो ਉਹਦੀ मौत वाकई हो गई है। वन्नतीहत, एक जानवर ने दूजे नूं सिंग मारे है ते सिंग वजने दे नाल ਉਹਦੀ मौत वाकई हो गई है। अल्लाह पाक ने फरमाया ये सारे हराम ने। ते वमा अकल सबु इल्ला मा ज़क्कैतुम, ऐसे जानवर भी हराम ने जंगल दे अंदर किसी मुकाम ते चल रहे ने, कोई जंगली दरिंदा आया वे, शेर आया, चीता आया, कोई जनाबे आली बघियाड़ आ गया वे, सुअर आ गया वे, उन्हें आके हमला किया है ते जख्मी हो गया है जानवर। ते जे तुसी इल्ला मा ज़क्कैतुम जाके तकबीर पढ़ के छुरी फेर दिओ, तकबीर पढ़ के उन्होंने ज़बह कर लवो उस जख्मी नूं ते फिर हलाल है। ते जे उन्हें जख्मां नाल ही मर गया है, अल्लाह कहंदे ने फिर हलाल इल्ला मा ज़क्कैतुम वमा ज़ुबिहा अलन नुसुबी, ते ओहो ही गल जड़ी मैं करके हटिया वा। अल्लाह पाक ने फरमाया इन्हां आस्तानियां ते ज़बह करना भी हराम जे, आस्तानियां ते ज़बह करना भी हराम जे। और दोस्ता कदी गौर करिया करना, उमरा बैतुल्ला दा करदा, तवाफ बैतुल्ला दा करे ते देग बाबे अजवेरी दी कबर ते, इंज है कि नहीं है वे ना। ला हौला वला कुव्वता इल्ला। मैं तुहानू गल सुनावा, बड़ी अजीब जी बात है, यकीन जानना मेरे कन्ना ने खुद एक गल सुनी है, अखा ने उन्होंने बंदियां नू वेखिया है। उमरे तो वापस आ रहा सा गुज़श्ता 3-4 माह कबल, ते उत्थे एयरपोर्ट ते एक फैमिली वो भी वापस आ रही है। वो कहते ने यार ऐरकी ना काम खराब होया, असी इत्थे आ गए हैं तो बाबा जी का हजूरी का मेला रह गया। यानी सोच वेखो तो तकाबल वेखो, इनू बैतुल्ला चंगा नहीं लगा, मस्जिद नबी चंगी। गल सीधी है ना, जिहड़ा बंदा ये आखे कि असी इत्थे आ गए हैं, टाइम सारा इत्थे लग गया तो बाबे का मेला रह गया। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। ये कौम की करेगी? हाँ, फोटोआं लवान, सही गल है, बड़ी सोहनी गल की आई साहब ने, क्योंकि उत्थे रहिंदे ने, फोटोआं लवान जाते हैं बई तवाफ के दौरान भी मोबाइल पकड़िया है। हुण हजरे अस्वद का बोसा लैना बड़ा औखा है, तो उधरों बोसा लैन जाते हैं, उधरों नाल उन्होंने फड़िया होंदा है। वो किवें लवोगे यार? उधरों मुल्तज़िम नूं फड़न की कोशिश करते हैं, नाल उन्होंने फड़िया है। किहड़ियां कम्मां दे अंदर पै गए हो हैं जी। एहराम बन के फोटो, उत्थे जाके फोटो, समान रख दियाँ फोटो, ते जनाब कमरे चो निकल दियाँ फोटो, ते होटल दियाँ फोटो। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। इन्हां कम्मां नूं छड्डो, अल्लाह नूं याद करो, सोने हबीब ते दरूद पढ़िया करो, ते सादगी दे नाल ये सारे काम करिया करो। अल्लाह पाक फिर इबादतां दा अजर भी वधेरा अता फरमांदे ने। अल्लाह पाक ने फरमाया वमा ज़ुबिहा अलन नुसुबी, आस्तानियां ते ज़बह करना भी हराम है। ते वान तस्तक़सिमू बिल अज़लामी, अल्लाह तीरां नाल किस्मतां आज़मानियां, तीरां नाल किस्मतां आज़मानियां। अरब दी एक भी कबाहत सी कि घरों निकलते ना अपने थैले दे अंदर, वो झोले दे अंदर तीर पा लेंदे। एक तो लिखिया इफ़ाल, एक तो लिखिया ला तफ़ाल। इफ़ाल का माना तू कर लै, दूजे का माना ला तफ़ाल तू ना कर। फिर वो विचों कढ़ दे, कोई खाली होंदे कुछ भी, जे तो निकल आया भी करन दा ते फिर वो काम कर लेना है, जे निकलिया ना करन दा ते फिर वो नहीं करना, जे कोई खाली निकल आया तो फिर वह कोई होर मफहूम लै लेना है।
اللہ نے یہ آخیا بھی سارا کچھ غلط جے، انہاں کماں تو بچ جاؤ۔ تے ہن بھی کئی طوطے لئی پھردے نے نا سڑکاں تے، وہ طوطا بٹھایا ہوندا انہوں خرے کی پھڑاندے نے بھی یہ جے فیصلہ کرے گا۔ جس قوم دا فیصلہ طوطا کرے انہیں کرنا کی دسو نا۔ تے او بیٹھا فٹ پاتھ تے قسمتاں دسن واسطے۔ میں کہا ذلیل جیا جے اینوں قسمتاں دا پتہ ہوئے تے اپنی نہ ہری کر لوے بھی سارا دن پھک پیا جناب کھاندا ہے تے پیڑے دے حال نے تے ذلیل ہوندا پیا سڑک تے بہ کے تے لوگاں نوں پیا گمراہ کردا ہے تے خود بھی مشرک بنیا ہے تے لوگاں نوں شرک دے اندر دل دے اندر پھنسا رہا ہے۔ تے جے کچھ کرنی والا ہوئے قسمتاں دا اینوں پتہ ہوئے تے اے کیوں کھجل پیا ہوندا ہے اپنی قسمت سیدھی کر لوے۔ عجیب روش ہے۔ رسول اللہ نے فرمایا جڑا ایسے بندے نوں ہاتھ وکھاندا ہے وہ دی نماز نہیں ہوندی 40 دن کفر ہے۔ اس واسطے یہ معاشرے دے اندر یہ گلاں نوں عام سمجھیا جاندا ہے جی، انہاں گلاں نوں عام سمجھیا جاندا ہے اور بالکل یہ حیثیت ہی کوئی نہیں۔ اللہ پاک نے ساریاں چیزاں منع کیتیاں نے اور آخر دے کی آکھیا ذالکم فسق، یہ ساریاں چیزاں فسق والیاں نے اور گناہاں والیاں نے، ناپسندیدہ نے۔ اللہ پاک نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک نے تھوڑے تے تھوڑا دین مکمل کر دیتا ہے۔ یہ بھی مسلمانہ واسطے اعزاز ہے کہ دین مکمل ہو چکے ہے۔ اللہ اکبر۔ ایک روایت یاد آئی کہ ایت مبارکہ ساڑھے واسطے کتنی خوشخبری والی ہے کہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ایک یہودی مخاطب ہو کے کہنے لگا، یہودی صحیح روایت ہے کہ اے عمر جڑی آیت تواڈے تے نازل ہوئی ہے نا، یعنی تواڈے نبی تے، اگر ساڈے نبی موسیٰ تے نازل ہوئی ہوندی لتخذناہا عیدن، اسی اس دن نوں عید دا دن بنا لیندے، خوشی دا دن بنا لیندے۔ سیدنا عمر فاروق کہنے لگے تینوں پتہ ہی نہیں یہ آیت جدوں ساڈے نبی تے نازل ہوئی ادوں دوہریاں عیداں سن۔ کیویں؟ خوشی دے دن سن کہ ایک تے جمعے دا دن سی تے ایک یوم عرفہ سی۔ یوم عرفہ اللہ اکبر او دن 9 ذوالحجہ دا یوم عرفہ کہ جس دن کثرت دے نال اللہ اپنے بندیاں نوں جہنم تو آزاد کر دے نے۔ انہیں بندے کدی رب جہنم تو آزاد نہیں کردا جنہیں یوم عرفہ دے دن آزاد کر دے نے، جتے سارے حاجی جمع ہو جاندے نے۔ دعا کریا کرو اللہ سانو اس سال ہی یوم عرفہ نصیب فرمائے، عرفات دے میدان دے اندر اللہ جمع ہونے دا موقع نصیب کرے تے پھر جبل رحمت دی اوڑ دے اندر کھلو کے دعاواں منگیے، اللہ کو جناب حاجتاں منگیے تے احرام بنیا ہوئے، پھر وہ لطف ہی وکھرے نے، پھر وہ مزے ہی وکھرے نے، پھر رب نال تعلق دیاں جڑیاں گہرائیاں نے تے آشنائیاں نے وہ لوگوں او دی مثال ہی کوئی نہیں۔ اس واسطے اللہ نے خوشخبریاں دیتیاں نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ نے آکھیا ہے کہ رب نے تواڈے تے اس دین نو مکمل کر چھڑیا ہے، جویں دین مکمل ہے ایویں رب دے سارے قوانین جڑے نازل کردا نے وہ بھی احکام بھی، ہن جڑا اے دے اندر گھاٹا وعدہ کرے گا وہ برباد ہو جائے گا۔ اللہ سانو اس بربادی تو محفوظ فرمائے۔ اس تو بعد ایک اور واقعہ سن لو تے گل مکائیے۔ یہ واقعہ سیدنا موسیٰ کلیم اللہ دا ہے، اس سورہ مائدہ دے اندر وہ واقعہ کی ہے کہ جس وقت حضرت موسیٰ انہوں بنی اسرائیلیاں نو لے کے نکلے فرعون دیاں غلامیاں دے وچوں، اللہ پاک نے دریا پار کرا دیتا تے چلدیاں جگہ تے ٹھہرے تے پھر من سلوہ بھی نازل ہویا، اللہ دی طرفوں بہت ساریاں سہولتاں بھی ملیاں۔ پھر چلدیاں ایک موقع ایسا آیا کہ انہاں دا جڑا آبائی گھرانہ سی نا، فلسطین دا علاقہ کنعان جتوں جناب یوسف گئے سن، کنعان یہ حضرت یوسف تو پھر سارا کام چلیا نا، تے او کنعان جڑا انہاں دا آبائی علاقہ سی، اوتھے ایک امالکہ نامی قوم سی جڑی بڑی جنگجو بھی سی تے ڈاڈی بھی سی تے او قبضہ کر کے بیٹھے سن۔ ہن یہ آئے انہاں آکھیا ہن اپنے گھر خالی کرائیے، قبضہ چھڑائیے، یہ کام خراب ہوئے نے، ہن سارا کچھ جڑا ہے اینو کلیئر کریے۔ تے جناب موسیٰ کلیم اللہ تے وہی بھی نازل ہوئی،
تے حضرت موسیٰ نے آکھیا وہ اگے ہو تگڑے ہو خیر سل ہے تے کچھ نہ کچھ ہمت کر کے تے اپنے جڑے علاقے نے انہاں نوں آزاد کرواؤ تے قوم دے جڑے خیر نہ رہنما سن ہیں جی تے چوریاں کھان والے تے من سلوا کھا کھا کے پیٹ انہاں دے ودے سن حالات بڑے برے سن تے زباناں تو پتہ کی کہندے نے اور کہندے نے قالو یا موسیٰ ان فیہا قوما جبارین وَإِنَّا لَن نَّدْخُلَهَا حَتَّى يَخْرُجُوا مِنْهَا فَإِن يَخْرُجُوا مِنْهَا فَإِنَّا دَاخِلُونَ۔ اے موسیٰ وہ قوم بڑی ڈاڈی ہے اسی کیویں لڑی وہ نال ہیں اتوں ویکھنا تم فرعون کولوں سانوں کڈھ لیاندا سی تے ہن کہڑے کمے لان لگا ہے بزرگو وہ قوم بڑی ڈاڈی ہے سانوں اس پینڈے نہ پاو تہاڈی مہربانی ہے ہاں ایک گل ضرور ہے جے کوئی محنت کر کے انہاں نوں علاقیاں چوں کڈھ دے نا ابھی جا کے منجیاں ڈا لواں گے ابھی وہ بیڈ لا لواں گے ابھی وہ بھانڈے چھانڈے جناب سیدھے کر لواں گے تو کھان پینا شروع کر دیاں گے سارا سلسلہ ہو جائے گا پر گل یہ کٹنا کسی ہور پینا کٹنا کسی ہور پینا وچوں دو بندے بولے بھی جڑے رب دے نیک بندے سن مومن پکے انہوں نے آکھیا انج نہ کرو ایک باری پیر تے رکھو اس شہر دے اندر تے اللہ فضل کر دے گا اللہ آپ ہی بشارتاں دے دے گا تے خوشخبریاں مل جان گیاں تے فتح ہو جائے گی اور انہوں نے دوبارہ کیاں کھیاں یا موسیٰ انا لن ندخلها ابدا ما داموا فيها فاذهب انت وربك فقاتلا انا هاهنا قاعدون۔ اپنی زبانوں کی کہندے نے یا موسیٰ بار بار نہ کہہ تیری مہربانی ہے فاذهب تو جا تے انت تے وربک فقاتلا تیرا رب جائے تے دوویں جا کے لڑو سانوں کس پینڈے پایا جے اسی تو من سلوا کھاواں گے اسی چوریاں کھاواں گے شرینیاں کھاواں گے ہیں اسی سہولتاں لواں گے انجے بھی لڑن جو گے اسی نہیں۔ اللہ یہ ہوئی آیت پڑھ کے میدان بدر دے اندر جدو میرے پاک محمد دے صحابہ تیاریاں کر رہے سن آپ انہوں کو عہد لے رہے سن کہ لڑو گے جدو بار بار دہرایا انصاری صحابی کھڑے ہوئے انہاں کیا سونے شرمندہ نہ کرو اسی وہ قوم نہیں جنہوں نے آکھیا اسی انا لن ندخلها ابدا ما داموا فیہا فاذهب انت وربک فقاتلا۔ لوگو تاریخ معاف نہیں جے کر دی تاریخ معاف نہیں کر دی تاریخ دے اوراق جڑے لکھے جان او کدی اتھوں بندے نوں رہت نہیں جے مل دی کنے سو سال بعد تانا وجے انہوں نے آکھیا موسیٰ دی قوم سی اسی محمد دے امتیاں صحابی کہنے لگے سمندران دے اندر کود جاواں گے ہائے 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 آ رہے آگے 2 دن بعد جنگ بدر دا واقعہ انشاءاللہ میں عرض کراں گا تفصیل نال بڑی محبت نال اور کہندے گی نے انا لن ندخلها ابدا ما داموا فيها فاذهب انت وربك فقاتلا انا هاهنا قاعدون۔ اور جس وقت نبی موسیٰ نے دیکھیا اے تے کچھ گرن جوگے نہیں اے تے کھان پین والے بیلی نے کہندے کی نے رب انی لا املکو الا نفسی و اخی فافرق بیننا و بین القوم الفاسقین۔ اللہ مینوں بھی تے میرے بھائی ہارون نو بھی اللہ انہاں فاسقاں دی قوم تو الگ کر دے اللہ مینوں جدا کر دے میں انہاں نال نہیں رہنا چاہتا۔ اللہ نے کہا اچھا فَإِنَّهَا مُحَرَّمَةٌ عَلَيْهِ 40 سنہ چلو پھر اسی بھی 40 سال واسطے انہاں دا ٹھکانا انہاں تے حرام کر چھڑیا ہن میداناں دے اندر شہراواں دے اندر تکے کھان گے تے جناب علی پریشانیاں سہن گے اللہ پاک نے انہاں دے داخلے بند کر دیتے تے میداناں تے شہراواں دے اندر بغیر چھتاں تو 40 سال انہاں دے گزرے نے پیغمبر دی گل موڑ کے نبی وقت دے دی اطاعت نو چھڑ کے کس قدر بندہ خار ہو جاندہ ہے۔ پھر اللہ پاک نے حابیل دا تے قابیل دا واقعہ بیان کیتا ہے جناب سیدنا آدم علیہ السلام دے جڑے پتر سن انہاں دا واقعہ بیان کیتا ہے۔ قابیل حسد دے اندر آ گیا حابیل دی طرفوں انہیں آکھیا انی لأقتلنک میں جنوں قتل کر دیاں گا۔ مفسرین نے مختلف وجوہات لکھیاں نے جڑا ساریاں دا اکثر اہل تفسیر دا جڑا رجحان ہے وہ یہ ہوئی ہے کہ وجہ ایک ہی سی کہ آدم دی جڑی اولاد پیدا ہوندی سی
حضرت آدم علیہ السلام دی، تے اللہ پاک نے نسلاں انجی ودائیاں نے تے جوڑا جوڑا پیدا ہوندی سی تے ایک جوڑے نو تبدیل کر کے دوسرے نال ویاہ دیتا جاندا. مثال طور تے ایک بچہ ایک بچی پیدا ہوئی ہے تے کچھ دیر بعد دوجا بچہ بچی پیدا ہوئی ہے، او دے نال جڑی پیدا ہوئی ہے او دے نال ویاہ تی، جڑی او دے نال ہوئی ہے او دے نال ویاہ تی. ایتھوں ایک لڑائی بڑک اٹھی. انہیں آکھیا قابیل نے کہ جڑی میرے نال پیدا ہوئی ہے نا میں او دے نال ویاہ کرانا ہے. میں معلوم ہوندا ہے جڑے اس طرح دے آگے نے نا ہم جنس پرست کہہ لو تے یا آزادی والے بیلی کہہ لو تے یا میرا جسم میری مرضی والے کہہ لو، انہاں دی جڑی نسل ہے نا وہ قابیل نال ملدی ہے تے حیا والیاں دی نسل حابیل نال ملدی ہے. انجی گل ہے نا. یہ جڑے میرا جسم میری مرضی ہے بے وقوف دے ہم کے او جسم تے بلا اپنی مرضی ہے. ایک وال بندے دا چٹا ہو جائے نا تے اپنی مرضی نال کالا کر سکتا ہے؟ بولو صحیح. کسی کو جا کے کروا لے تو وکری گل ہے. اپنی مرضی نال انہوں کالا نہیں کر سکتا. تو جڑا بندہ اپنی مرضی نال ایک وال کملے وہ کالا نہیں کر سکتا، وہ جسم تے مرضی کا دی ہوئی رب نے اگایا. ساڑھے جسم تے تے حکم کدا چلتا ہے؟ اللہ دا چلتا ہے. اس واسطے یہ گل بےہودہ ہے، بالکل افسردہ ہے، بےہودہ ہے. اور لوگوں رب دی مخالفت ہے. بہر کیف میں کی عرض کر رہے ہیں کہ جس وقت حابیل تے قابیل دا اختلاف ہویا تے نتیجے دے اندر انہیں آکھیا قابیل نے بھی میں تینوں قتل کر دینا. کہنے لگے میں نہیں تینوں قتل کرنا، وہ دی وجہ کہ جرم میں اپنے حصے نہیں لینا چاہتا. نتیجہ وہی نکلیا کہ حسد دی بنا تے قابیل نے حابیل نو قتل کر دیتا. قتل کر کے تے ہون کی ہویا جدو اختلاف ہویا اللہ نے ہاں اختلاف دا یہ بھی سبب بیان کیتا کہ قربانی کرو. تو ادو قربانی او دی قبولیت دا منظر کیویں پیش ہوندا، قبولیت دا پتہ کیویں لگدا بھی اگ آوندی آسمان تو تے اٹھا کے لے جاندی. اللہ کڈا ساڈے تے غفور رحیم ہے تے مہربان ہے. اللہ نے ساڈے تے پردے پائے نے. اللہ نے ساڈے تے پردے پائے نے. ادو ظاہر ہو جاندا ایدی قبول ہے ایدی نہیں قبول، او دی قبول ہے ایدی نہیں قبول. اگ آندی تے اٹھا کے لے جاندی. تے او حابیل دی قبول ہو گئی، قابیل دی ہوئی کوئی نہ. انہیں حسد اندر آ کے قتل کر چھڑیا. ہن جس وقت قتل ہو گئے شہید ہو گئے تے لاش نو چھپان دا پتہ نہ لگے بھی اینو کدھر لے کے جاواں. پہلی تے موت سی، پہلا تے قتل سی. فبعث اللہ غرابا یبحث فی الارض کیف یواری. اللہ پاک نے ایک کوا بھیج دیتا. معلوم ہوتا ہے بڑا پرانا ہے. یہی بابے آدم دے ویلے دے نے. اللہ نے ایک کوا بھیج دیتا تے انہیں آ کے نا زمین نو کھودنا شروع کر دیتا. غرابا یبحث فی الارض لیریہ کیف یواری سوءۃ اخی. انہیں یہ فہم دیتا کہ بھرا نو انج چھپا. کھودنا شروع کر دیتا تے قابیل کہنے لگا یا ویلتا اعجزت ان اکون مثل ھذا الغراب. میں تے بالکل اس کوے نالوں بھی رہ گیا ہاں، عاجز آ گیا کہ انہوں پتہ لگ گیا بھی لاش کیویں چھپائی دی ہے پر مینوں پتہ نہیں لگیا. تے نبی پاک نے فرمایا قیامت تک جننے قتل ہو رہے نے انہاں قتلاں دا برابر دا حصہ قابیل نو پیا ملدا ہے. اللہ پاک کسی گناہ دی ابتدا تو سانو محفوظ رکھے. آمین کہہ دیو. اللہ گناہاں دی ابتدا تو محفوظ رکھے. نیکیاں دی ابتدا کریا کرو، اچھیاں کماں دی ابتدا کریا کرو، پہل کریا کرو. وہ دی وجہ کہ جڑے پہل نیکیاں دی کردے نے والسابقون السابقون اولئک المقربون. اللہ دے وہی قریبی نے. اللہ میرا اور تہاڈا بھلا فرمائے. بقیہ انشاءاللہ جڑا مائدہ والا واقعہ دسترخوان والا حواریاں دا تے نال سورۃ الانعام دے اندر توحید دے بے مثال جو دلائل نے انشاءاللہ کل دے درس اندر میں پیش کراں گا. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ ساڈے تے رحم فرما، آسانیاں فرما. اللہ اپنی رحمت فرما. اللہ ساڈے گناہ معاف فرما. اللہم انک عفو تحب العفو فاعف عنا. اللہ ساڈیاں غلطیاں تو درگزر فرما. اللہ ساڈے فوت شدگان دی مغفرت فرما. اللہ مقروض لوگاں دے قرض دور فرما. اے میرے سونے مالکا اس وطن عزیز دے اپنیاں
خاص رحمتہ نازل فرما، اللہ خاص برکات دا نزول فرما، پریشانیاں تو نجات دے دے، دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما۔ اللہ تیرے بندے تیریاں بندیاں رات گئے تک قرآن سندے نے، ترجمہ مفہوم سندے نے، اللہ دے بدلے جہنم تو آزادیاں نصیب فرما، جنت دے داخلے عطا فرما۔ اللہ سونیا مالکہ جب تک زندہ رہیے قرآن و حدیث نال جڑے رہیے، یا اللہ جدو موت آئے قرآن و حدیث تے خاتمہ نصیب فرما، ایمان تے خاتمہ نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی و آلہ۔ جڑے حافظ صاحب نے